قال کہنا آب حیوان میں خنجر طلب، از دہان اژدہا کوثر طلب، سنگ اسود از در بت خانہ خواہ، نافع مشک از سگے دیوانہ خواہ، سوز عشق از دانش حاضر مجوئے، کیف حق راضی جامع کافر مجوئے۔ اقبال کہنا ممکن ہے تینو تلوار دی دھار کولو زندگی مل جائے، اے بھی ممکن ہے سب تے منہ وچوں تینو مٹھا شربت مل جائے، اے بھی ممکن ہے بت خانے وچوں تینو کوئی پاکیزہ پتھر مل جائے، اے بھی ممکن ہے جھلے کتے کولو تینو کستوری دی خوشبو آ جائے، لیکن کہنا سوز عشق از دانش حاضر مجوئے۔ اقبال کہنا جڑا یورپ دی تعلیم پڑھ کے انہاں دی تہذیب تے تمدن تے انہاں دے علم کولو متاثر ہویا، اقبال کہنا کدی بھی اودے کولو تینو عشق رسول دی خوشبو نہیں آئے۔ اتنی وڈی گل کر گیا اقبال، جھلے کتے کولو خوشبو آ سکتی کستوری دی، بت خانے وچوں پتھر پاکیزہ لب سکدا، اور سب دے منہ وچوں زہر دے بجائے میٹھا شربت لب سکدا، تلوار دی دھار نال زندگی مل سکتی، لیکن سوز عشق از دانش حاضر مجوئے، کیف حق راضی جامع کافر مجوئے۔ اقبال کہندا انہاں دے نظریات تے پیالے وچ حضور دی محبت پا کے پیویں تے تینو کوئی عشق رسول عاشق رسول کہہ دے انج ہو نہیں سکدا، اے تے کہہ دے گا ختم نبوت دا ڈاکو، اے تے تینو کہہ دے گا اینو لفظ خاتم النبیین پڑھنا نہیں آیا، اے تے تینو کہہ دے گا ذلیل ہوے جنہیں مسیطہ دے سپیکر اتارے، اے تے تینو کہہ دے گا نے ممتاز قادری نو پھٹے لایا، لیکن اے تینو کدی بھی کوئی نہیں کہے گا کہ تے او وے ہوئے جڑا ممتاز